یہ بچے کہتے ہمارے لیے کیا کیا، چلے آئے تے اپنی بادشاہی تیرے نام لاؤ دے۔ عرض کرنا چاہ رہا میں ترجمہ کراں گا، اللہ سونیا کرم کماوی۔ یار سارے جندہ دی ماں زندہ جنہ دی مردہ ہے، جدا باپ زندہ جنہ دا مردہ ہے، اے دعا چ سارے شامل ہو جاؤ۔ کنے وچ ولی اللہ بیٹھے نے، اللہ سونیا کرم۔ یار جے تہاڈے کہن تے اللہ کرم کر دے تے ماں باپ دیاں قبراں جنت دے باغ بن جان گے۔ اقرا گرجا چ مینوں سرور آوے، ہر طرف آواز آوے، فرینڈ تو لازمی آوے، اللہ سونیا۔ ذرا سرور آوے او مینوں پتہ لگے۔ ناصر مدنی دے پروانے بیٹھے نے، سب نے پڑھنا ہے اللہ سونیا ماں میری نو جنت بچاوی، پڑھو ماں میری نو کر کے رحمت اتے نمائے آئیں گی کیڑی رتے، مل کے نمائے آئیں گی رتے، ماں میری نے باغ لگایا، ماں میری نے۔ اچھا میں تمہیں ایک گل کراں، جڑا بندہ یہ شعر پڑھے گا نا انشاءاللہ دودھ دا حق ادا ہوئے گا، کیونکہ ماں نے تے دودھ پیا کے تینوں جوان کیتا ہے نا۔ مل کے ماں میری نے، سارے گواہی پا دو، ماں میری نے باغ لگایا، پر مشکا پانی لگایا، اج پکے انگوراں دے گچھے نمائے آئیں گی کیڑی رتے۔ میں مسئلہ سمجھا دیتا ہے، میرا لوڑاں پہ جاندیاں نے جدوں تر جاون تے پھر وقت نہیں آتے آندا۔ میں لفظ دسن لگا ہے، نبی نے بندے دیاں بڑے پریشانیاں نے، کہندا اللہ والیا ٹھیڈے میں کھانا ہے، تکے میں کھانا ہے، اپنے بھی ساتھ چھڑ جاندے نے، ٹھیڈ دے جمے بھی ساتھ چھڑ جاندے نے۔ جان جدوں بیمار ہوئے میں ہاتھ جوڑاں گا پتراں کے گرجاک چ ہاتھ جوڑاں گا، او تندرست ماپے لکھ دے جے، بیمار ماپے 1.25 لاکھ دے جے۔ جدن اکھاں میٹ گئے میں ترجمہ کر لگا، سنیا جے دھیان نال، بڑی وڈی گل ہے، بڑے درد والا جملہ وے۔ اللہ جاندا وے شامو شام شہروں کرنوں آنا پہ جاندا، جد کرتا رکھا قبری ڈیرے لا لیندا۔ اینا بڑھیاں داڑیاں والے سفید بابیاں نو چومیاں جے، چٹیاں داڑیاں نو چومیاں جے، اے محدیاں راکھیاں نے۔ او میرے پترو سنن والا جملہ، اے محدیاں تیرے گھر چ راکھیاں نے۔ میں جملہ کما تے پلے بن لویں تے آنن، بڑا درد والا جملہ وے۔ جتنے ماپے ٹر جاندے نے سساں سوریاں دے وچ اے میرے وج جاندے نے، ایڈی ساؤندی تیرا بھرا کیوں نہ ہوندا، پیو ہوندیاں میرا نہیں وجدا، او کوئی نہ کوئی چیز لے کے جاندا ہی رہندا ہے، تیاں دے بویاں دا پھیرا رکھدا ہے۔ جدن گل پتراں تے ہوندی ہے اودن سساں مینے ماردیاں، تلوار دے پھٹ مل جاندے نے، تیراں دے پھٹ مل جاندے نے، گولیاں دے پھٹ مل جاندے نے، ہر زبان دیاں گولیاں بندیاں نو مرن تے مجبور کر دیاں نے۔ ادھر تیاں دیاں لوکاں دیاں جدی اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے، میں اجڑی اس پاسے چھاواں سورے رہنا پیکے۔ آج کتنے مسلمان ہیں جنہوں نے اپنوں کو نظر انداز کیا ہوا ہے، اپنوں کو چھوڑا ہوا ہے، جن کی وجہ سے پھر بہنیں بھی دکھی، بیٹیاں بھی دکھی۔ امام زین العابدین حسین دا آخری پتر کربلا وچ بوبی روندی کیوں وے میرا پتر عابد، میں صدقے جاواں گل لگ جاؤ، میرا رونا کڑی دی کڑی، تیرا رونا ساری عمراں
اپنے بچیاں دی لاش شہر تے کیتی ہے تے سجدہ سامنے کھڑیاں نہیں حسین دے پتر دی لاش گود وچ تو پھپھیاں چھڑ دتیاں ویرا گھراں دے گھر بگڑ گئے جے میں صدقے جاواں کربلا دی اندھیری رات تپتی ریت تے امام زین العابدین حسین دا آخری بچڑا ہے آندھنے پپی روندی کیوں ہاں دی وے پتر آبد میں کماں لوکاں دیاں جدی اجڑن دیاں ٹر جاندیاں پیکے میں اجڑی کس پاس جاواں سورے بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی مدینے دی مسافرہ شام وچ ٹھیری بن گئی لوکاں دیاں جدی اجڑن دیاں ٹر جاندیاں نے پیکے اور حضور قبلہ میاں تارک شاہ علی صاحب جملہ بڑا درد والا ہے پیرا کفن لے کے آندی ہے آندیاں میں شامیاں میرا حسین کفن کے بھی قابل نہ تھا کیا میرا بھائی کفن کے بھی قابل نہ تھا ان بھائیوں کے لیے یہ بات سنا رہا ہوں جو بہنوں کو تھپڑ مارتے ہیں گالیاں دیتے ہیں بیگم کے ساتھ کھانا کھاتے ہیں اور بہن کو ساتھ لے جانا بھی پسند نہیں کرتے اور مجھے پاکستان میں کوئی رشتہ تو دکھا جو کروڑ پتی حصے دار ہو اور تیرا جوتا پالش کرے وہ کہے گا نہیں میں حصے دار برابر کا ہوں میں نے تیرا جوتا پالش نہیں کرنا یہ بہن وہ رشتہ ہے گر جا کے مکان میں حصے دار بھی ہے پھر بھی تیرا جوتا بھی پالش کرتی ہے تیرا تھپڑ بھی برداشت کر لیتی ہے کوئی ایسا حصے دار اللہ جاندا ویرا میں لفظ کہاں گا ٹھنڈ پہ جاوے گی ذرا سنیاں گے مشکل وقت ہے رشتیاں دے کام آنی بڑے وڈے لفظ ہوندے نہیں میں لفظ کہاں گا درد والا جملہ وے آدھی سب پردیسی وطنی آئے اب پردیسی وطنی آئے ویر موڑ مہارا آجا میرے سونیا ویرا انہوں بیٹھی والا مارا وہ دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خوشک زبانا پھر بھی ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا انہا للہ سوائنہ الہراجن میں جملہ کہاں گا سب نے مل کے پیار نہ پڑھنا خدو مسلمانوں عرض کرتا پیاویں نبی نے دی آنکھاں ڈول پیانی پریشان ہو گیا وے جبریل امین کہندے نہیں نبی نے کیوں روئے ہیں ذرا جملہ سننے والا ہے بات جبریل کہندے نبی نے روندا کیوں ہے آج کوئی آنسو بہائے نا لوگ آندے نے یہ ڈرامہ کرتا ہے کسی دا کام کھوار نہیں سکتا تے چلیا کسی دی موت میں گل بھی تے نہ کریا کر امام زین العابدین ذرا سنیا جے میں صدقے جاواں بڑا وڈا جملہ وے ادھر جبریل آندے نے نبی نے روندا کیوں ہے آندھا ٹھیڈے کھانے اپنے چھڑ جاندے پرائے اپنے بن جاتے ہیں سب کچھ پاس ہوتا ہے غریبی توڑ دیتی ہے جو رشتہ خاص ہوتا ہے حد کردہ پہ مسلمانوں آؤ مسلمان بھائیو عزیزان من جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو سرکاری امام الانبیاء رحمت للعالمین نبی دا کلمہ پڑھنے والو جناب جبریل امین فرمان دے نہیں نبی نے آپ کیوں رویا میں دے اکھاں چوں آنسو آگے نہیں دل پریشان ہو گیا وے اکھاں چوں آنسو آگے نہیں دل پریشان ہو گیا وے جدو ایمان دادا وے اکھاں چوں آنسو آگے نہیں دل پریشان
हो गया वे सामने खड़े ने जबरील आंदे ने नबी ने किवें मुकदी है तेरा दुख मुक जावे कहंदा अखां दी लोड़ जबरील ने हाथ फेरिया वे अल्लाह ने अखां दा नूर अता कर दिता वे तवज्जो मेरे वाल भाई बाद दे विचों तेरी खिदमत करावांगा सिर्फ तकरीर सुनन दे बैठ जा जदों ईमान ताज़ा होवे अल्लाह राजी होवे मुसलमान नूं अर्ज करना चाह रहा मैं तवज्जो मेरे वाल रख मैं वेख रहा कज़ाबी रोड ते मैं बड़े जलसे करना आया मैं पर अज रहमानिया मस्जिद दे विच सिरां ते परिंदे बैठे नहीं सिर नहीं हिलदे पे मैं वेखदा मैं हर बंदे दा ध्यान अल्लाह रसूल दी याद विच जरा सुनिया जे जबरील अमीन ने अखां नूं हाथ लाया बेनियाज ने अखां दा नूर अता कर दिता वे नबी ने दी खुशी दा आलम नहीं जहान रंगला वेखिया वे अर्ज करदा पिया वे मैं कहना हुन्ना वे अखां जदों मिटियां ज़माना तेनू रोवेगा अपना ते अपना बेगाना तेनू रोवेगा इंज दा करदार लैके जावी अखां जदों मिटियां ज़माना मैनू रोवेगा एक सारे मिल के पढ़ लो अखां जदों मिटियां ज़माना इंज दे